8ویں شہنشاہ ولایت والی خراسان حضرت امام رضا علیہ السلام. میرے 8ویں مالک ارشاد فرماندے نے 3 جانور جنتی ہیں. 3 جانور ہو کے جنتی ہیں. جانور ہو کے جنتی ہے. ہاں 3 جانور ہو کے جنتی ہے. وہی انہوں اخبار رضا ہے پوچھا گیا سرکار کیڑے کیڑے 8ویں شہنشاہ ارشاد فرمایا وہ پیڑیا جنتی ہے جنہیں آکھا یوسف نے کھادا وہ پیڑیا جنتی. دوسرا 8ویں امام ارشاد فرمایا اصحاب کہف دا کتا وہ بھی جنتی ہے. غار وچ چیکیا نہیں پھونکیا نہیں. توجہ. تیسرا 8ویں امام ارشاد فرمایا بلم باور دا گدھا کھوتا کھوتا بھی جنتی بلم باور دا. پوچھا گیا مولا کھوتا جنتی ہے؟ میرے 8ویں مالک فرمایا ہاں وہ گدھے تے بلم باور چڑھیا. بلم باور ان کہندا سی ٹور میرے نال موسیٰ نال جنگ کریے. انہیں آکھا میں کھوتا ضرور ہاں معصوم نہ لڑنا نہیں. توجہ ہے میں کھوتا ضرور ہاں معصوم نہ جنگ. توجہ ہے میرے مالکہ ارشاد فرمایا وہ کھوتا بھی جنتی. انہیں آکھا میں گدھا ہاں لیکن میں معصوم نال جنگ نہیں کرنی. تے جیڑا میرے پاکاں نہ لڑیا میں تے انہوں کھوتا بھی نہیں کہہ سکتا. تیرے مذہب دی بنیاد ولایت علی عزاداری مولا حسین سادات احترام. یہ تیرے مذہب دی بنیاد. اج جڑا نہ علاقے جو منو بلایا نہ کہا حیدری صاحب ایتھے ایک پیر ہے تے منکر علی ولی اللہ دا منکر. میں کہا کیڑا پیر ہے کہ گدی والا. تے میں کہا منکر کیڑی شاید ہے اکھے علی ولی اللہ دا. میں کہا پھر وہ گدی والا پیر نہیں گدی والا پیر. میں گدی والا نہیں گدی والا اکھے اسے سید نال بخاری قادری بھی لکھا کھلا. میں تقریر کی تھی تو تنداں جائے تو اتے کوٹھے دے بہ کے کمبل لے کے میری تقریر سندا رہا. تقریر کر کے باہر نکلا نہ کہا حیدری صاحب تہاڈی تقریر سن کے آتا حدیثاں سن کے اندروں میں علی ولی اللہ پڑھ گیا پر اجے ظاہر نہ کریا جے میری روزی چ لات. توجہ ہے دو قسم دے بندے کھول کے علی ولی اللہ دا اظہار نہیں کرتے. ایک وہ جنہاں نوں شہریت وظیفہ لبدا ہے وہ کھول کے علی ولی اللہ تے گفتگو کدی نہیں کرتے. تے دوسرے جنہاں نوں حرام دا شورا منہ نہ لگا ہے جنہاں نے کہ شرینی نہ ساڈی رہ جائے گولڑے بولڑے سلوات بڑا بابا دا میں اتھے تقریر کرن تو پہلے ہی نا جڑا والے دے چک چ میں کہا تواڈے پنڈ چ کوئی پولی ہے پولی سمجھ دیو نا جنوں جیم جلا بھی کہندے. ایک بندہ پھڑ کے لیا نہ کہا حیدری صاحب پنڈ دا 1 نمبر پولی. میں 2000 روپیہ جیب چو کٹ کے دیتا. میں کہا جا اس سید کول جڑا کہندا میں سید ہاں تے علی ولی اللہ کدھر ہے ہی نہیں بدعت حرام نجائز بدعت حرام نجائز. میں کہا 2000 روپیہ انہوں دے تے اگلی گل مینوں سمجھا چھڈی. وہ پوڑی ٹر گیا تے شہرن 2000 روپیہ بھی دیتا تے تمہیں تے جفا ماریا تے پیار کیتا. تے انہیں آکھا 36 سال ہو گئے تیری میری کاندھ سانجی اگے کدی 50 روپیے نہیں دیتی اج 2000. وہ پوڑی کہندا شاہ جی اگے منوں پتہ کوئی نہیں سی اگے پتہ کوئی نہیں سی منوں تے اج پتہ لگا تسی اپنا پیو علی ولی اللہ چھڑ کے میرے پیو نوں مندے ہو. توجہ منوں تے اج جڑا سید کہلا کے علی ولی جے شک کرے میں دعا ہتھا تے قرآن چاہ کے کہنا وہ سید نہیں نوح دا پتر ہے. نوح دا سکا پتر پیو دی لین چھڑ جا نسلوں نکل گیا. جڑا سید کہلا کے آکھے علی ولی اللہ بدعت حرام ہے وہ سید نہیں BC شاہ بارڈر کراس سید سن 47 دا صلوات بڑا بابا دا بڑا. او سید ہو جڑا پیو دا. میں سید نہیں ہاں ماتمیاں دے پیراں دی خاک ہاں تے سیداں دیاں میں جتیاں چاون والا چوری چاون والا نہیں. احترام تو توجہ ہے. لیکن ایک گل میں پورے پاکستان وچ نہیں پورے ورلڈ وچ سیداں نال کرنا. غیر بندہ ولایت دی مخالفت کرے کردا رہے. جڑا سید ہے
انہوں 32 دنداں دے درمیان وچوں پیو دے خلاف زبان نہیں کھولنی چاہیے. ہاں سید ہو جڑا پیو دا توجہ ہے. اور جدا پیو مار جے تے چور ہوئے نا چور تے پتر کہندہ میرا پیو بہشتی. وہ جگہ لٹن واسطے گیا سی تے اگے بے ایمان تہجد پہ پڑھے. میرا پیو بہشتی جگہ لٹن گیا سی اگے بے ایمان تہجد پہ پڑھے. جدا پیو چور ہوئے تو مر جائے پتر سینہ تان کے کہندہ میرا پیو بہشتی تے جنتی سیدو توڑے پیو جاتے جگ وچ پیو کوئی نہیں. اور جتھے توحید و رسالت دی گواہی دیو ڈنکے دی چوڑتی علی ولی اللہ پڑھو خواہ کلمہ ہوئے خواہ اذان ہوئے خواہ نماز ہوئے ڈنکے دی چوڑتے بلا یا رسول اللہ توجہ ہے کنا سید ہو جڑا کسی مقام تے جو ولایت شک کردہ میں انہوں سید نو کدی سلام ہی کوئی نہیں کیتا. او دی جگہ میں اسو پانڈ نو سلام کر لینا جڑا علی ولی اللہ پڑھتا. آدم تو لے کے عیسیٰ تک نبی نہیں بنے جب تک انہاں علی ولی اللہ. پنجے پارے تو پڑھنا سورہ زخرف تو پڑھنا آیت نمبر 45 تو پڑھنا خالق دے پاک قرآن تو پڑھنا علی ولی اللہ دی عظمت اور شان تو پڑھنا. آواز قدرت ہوندی ہے بسم اللہ الرحمن الرحیم واسأل من ارسلنا من قبلک من رسولنا. آیت دا ترجمہ پوچھو ان سے یہ نبی کس طرح بنے رسول کس طرح بنے. ساڑھی شیعہ دی کتاب بہار الانوار تفسیر نور الثقلین تفسیر البرہان تفسیر صافی برادران اسلام دی کتاب منصب امامت شاہ محمد اسماعیل شہید. دوسری کتاب میرے ہاتھ وچ تفسیر غرائب القرآن علامہ نظام نیشہ پوری دے رائٹر نے جلد نمبر دی 6 صفحہ 93 ورگے دا سجا پاس ہے 17ویں سطر. شیعہ سنی پائیو معراج دی رات سونے مکی تے مٹھے مدنی کالی کملی والی سرکار نے آدم تو لے کے عیسیٰ تک نبیان دی طرح منہ کر کے پوچھا قلت ولاما بو اسم آدم تو لے کے عیسیٰ تک دے نبیو تسی کیویں نبی بنے رسول بنے. سارے نبیاں ایک زبانوں کیا خیالا ولایت کعبہ ولایت علی ابن ابی طالب. یا رسول اللہ پروردگار عالم نے اس وقت تک سانو نبی بنائے نہیں رسول فرمائے نہیں سونے جب تک تیرے ویر علی دی ولایت دا سا اقرار نہیں کیتا. علی ولی اللہ تو بغیر کسی نبی نو نبوت نہیں ملی. مولوی نو علم کی تھوڑا بنائے علی ولی اللہ تو بغیر جی تو کسی نبی دا گزارا نہیں تو غلام نبی پھکی والے دا گزارا کتے ہوئے تو اڈی ساڑی کی ایسی ایتھے بندے جنی مرضی پہ زید کرن پر معاشر دے میدان وچ ہر شخص کو علی دی ولایت دا سوال ہونا ہے. علی ولی اللہ دے سوال تو نہ کسی مولوی بچنا نہ مولوی نہ چھوٹے نہ وڈے نہ اس پنڈ والے نہ اس پنڈ والے نہ اس شہر والے نہ دوسرے شہر والے. توجہ ہے اگر تھی پہنچ گئے توجہ ہے ہر شخص کو ولایت دا سوال ہو. زبانی کلامی دعویٰ کرندہ آدھی نہیں تریاں پارا ہے سورہ صفات آیت نمبر 24 بسم اللہ الرحمن الرحیم واقفوکم انکم مسئولون. آیت دا ترجمہ ان کو ٹھہرا لو ان سے اب یہ ایک ضروری سوال پوچھا جانا باقی ہے. قیامت اللہ دن بڑے بڑے حاجی بڑے بڑے نمازی بڑے معاشر دے میدان جان دے اللہ کا ملائکہ ہماری نماز تو لو کمارا روتا تو کمارا کھاچ تو کمارا تکا تو لو. فرشتے آکھن دے تسی کون ہو اپنا تعارف تے کراؤ تھے کمیں لگا پھر دیو جی میں بیلے گانگ باچی ہے مان نحن مسلمون ہم مسلمان ہیں تے فرشتے آکھن دے جو مسلمان ہوتے قرآن نہیں سو پڑھ دے چھوڑو اللہ کا ملائکہ ہم ایک جگہ پر کھڑے ہو کے پورا قرآن سنا جاتے تے 15واں پارا نہیں پڑھیا سورہ بنی اسرائیل 8ویں رکوع دی پہلی آیت یوم ندعو کل اناس بامامہم. ہر شخص نو بلایا جائے گا دے اپنے امام دے نال تسی بے امام تھے کی لین آئے جاؤ اپنا امام لے آؤ پھر اپنے عملان دا وزن تو لاؤ. معاشر دے میدان ہے کچھ بندیاں کہنا ہے ساڑھے کوئی امام نہیں فرشتیاں کہنا ہے ساڑھے کوئی توڑے عملان تولن واسطے کلوگرام نہیں ساڑھے کوئی بٹا ہی کوئی نہیں. کچھ بندے اپنی باتیں تے غرور کر دیاں دوڑ کیا جان دے جنت لے پاسے شیعہ دی کتاب بہار الانوار تفسیر قمی تفسیر صافی تفسیر منہج الصادقین تفسیر المیزان تفسیر نور الثقلین. برادران اسلام دی کتاب میرے ہاتھ وچ السوائق المحرقہ اس دے رائٹر نے علامہ ابن حجر مکی مفتی اعظم مکہ معظم اپنے زمانے دا امام کعبہ ہے. سبا کتاب دا 149 ورگے دا سجا پاس ہے 17 12 تا 14 ہے.
ابھی سید خدری رضی اللہ تعالیٰ نے پوچھے یا رسول اللہ دسو تسی قیامت والے دن سارے لوگاں کو رو کے کڑی شاہ پوچھی جائے گی؟ سونے مکی تے مٹھے مدنی رشاد فرمایا واقفوہم انہم مسئولون عن ولایت علی ابن ابی طالب. نبی پاک فرمایا قیامت والے دن جڑے بندے دوڑ کے جان دے جنت والے پاسے آواز قدرت آئے گی میرے پاک و پاکیزہ فرشتے انہاں بندے کو پوچھو دنیا چلی انہوں ولی اللہ پڑھ دے سن علی نو ولی مان دے سن تے جنت وچ ٹور دیو اگر ولایت علی وچ شک کر دے سن جہنم وچ الٹا لڑکا دیو پیو دا دشمن پتراں دی جاگیر وچ نہیں جا سکدا. شیعہ بیٹھا ہے، اہل سنت بھرا بیٹھا ہے. میرا دل ازاری مقصد نہیں قرآن و حدیث نال فرمان معصوم نال حق بیان کرنا مقصد. میرے سجے ہاتھ تج قرآن کھبے ہاتھ تج مصطفیٰ دا فرمان. ترنج پارے سورہ صفات دی آیت نمبر 24 نے دسیا معاشر دے میدان ضروری سوال ہونا ہے. کالی کملی والی سرکار فرمایا او سوال مولا علی پاک دی ولایت دا ہونا. جڑے جاہل کہندے نے علی نو ولی اللہ شاہی کوئی نہیں پڑھ لو تے ٹھیک ہے نہ پڑھ لو تے تاویں ٹھیک ہے سائیکل تے چڑھ جو ٹھیک نہیں تے ناسی ایڈا ٹھلا فتوا چانگالے ہو دین وچ اسلام وچ علی ولی اللہ اتنا ضروری ہے جتنا محمد الرسول اللہ ضروری ہے. جی میں رسالت دے بغیر گزارا نہیں ایویں ولایت علی دے بغیر چہرہ ولایت علی دے بغیر بھی چہرہ. کلمے چ الگ دلائل نے ولایت دے اذان دے الگ دلائل نماز وچ الگ دلائل. میرے بزرگاں اس موضوع تے بہترین کتاب لکھی جس کا نام ہے شہادت ثالثہ کا جواز در تشہد نماز. میرے والد محترم اپنی زندگی وچ نماز وچ علی ولی اللہ تے ثبوت تے 8 معصوم دے فرمان لکھن تے 2:60 مراجع عظام دے فتوے بھی لکھن تاکہ جڑا کوئی فتوے نال وضو سیدھا ہوندا ہے وہی پڑھ. یہ بڑی مدلل کتاب صفحہ 40 تک اردو ہے عربی فارسی. مومنین دے اسرار نال میں کتاب دوبارہ چھپائی تو میں کوئی نہ 20 کو صفحیاں دا اضافہ کیتا ہے. تے اس کتاب وچ مکسرانو کان پھڑائے نے کان جڑا کہ علی دا نام لیا نماز باطل ہے انہوں آکھو تیرا پیو اپنا دا جواب لکھی یا علی ولی اللہ دے خلاف پاؤنکنا بند کر. تیسرا رائے کو ایک کتاب لینا چاہے جو مطالعہ کرنا چاہے تے گڈی دے کول آ کے لے سکدا جی ممبر چھڑ